اللہ تعالیٰ دے پاک پیغمبر امام الانبیاء امام الہدا امام المتقین شفیع المذنبین جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم انج نہیں میں محبت پیار دی بولی بولنا چاہنا ایک فرد دا نبی نام ایک ذات دا نبی ایک فرد دا نبی نام ایک ذات دا نبی میرا نبی تے واللہ کائنات دا نبی ایک فرد دا نبی نا ایک ذات دا نبی ایک فرد دا نبی نا ایک ذات دا نبی میرا نبی تے واللہ کائنات دا نبی ایک فرد دا نبی نا اور توجہ کرنا محدود جئی نبوت سونا نہیں لے کے آیا محدود جئی نبوت تھوڑی جئی کسے بستی علاقے دی محدود جئی نبوت سونا نہیں لے کے آیا محدود جئی نبوت سونا نہیں لے کے آیا میرا نبی تے لوگو دن رات دا نبی میرا نبی تے لوگو دن رات دا نبی ایک فرد دا نبی نا ایک ذات دا نبی ایک فرد دا نبی نا ایک ذات دا نبی